السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلى آلہ وصحبہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون۔ آمنت بالله صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين، قال الله تبارك وتعالى عز وجل في شان حبيبه صلى الله عليه وآله وسلم، مخبرا وحاكما وآمرا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما، الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا حبیب اللہ۔ کوئی زبان خاموش نہ رہے، سب مل کے پڑھیے ذرا، الصلاۃ علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا نعمت اللہ۔ سرکار کی آج ولادت کا یہ جشن ہے 1500 سالہ، کنواں ہے جی 1500 سال۔ سرکار کی آج ولادت کا یہ جشن ہے 1500 سالہ، آنکھو ذرا، یہ جشن ہے 1500 سالہ۔ سرکار کی آج ولادت کا جشن ہے 1500 سالہ، آیا ہے والی امت کا، آیا ہے والی امت کا یہ جشن ہے 1500 سالہ، آیا ہے والی امت کا، آیا ہے والی امت کا یہ جشن ہے 1500 سالہ۔ شیطان کے ساتھی روتے ہیں،
کچھ ماشاءاللہ کو جاگ دے پہ دیکھو سبحان اللہ دیا کو ہندرہ پیار نال شیطان کے ساتھی روتے ہیں خوش سنی سارے خوش سارے سنی ہوتے ہیں نعرہ اہل سنت کا اہل سنت کا یہ جشن ہے 1500 سالہ نعرہ اہل سنت کا یہ جشن ہے 1500 سالہ حمد و ثنا تو بعد نبی اکرم شفیع معظم ہادی کل دانائے سبل مختار رسول مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارکہ وسلم بارگاہ مقدسہ اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت عرض کرنے تو بعد صدر بزم وافل پیر طریقت رہبر شریعت حضرت قبلہ پیر سید محمد عامر علی شریفی بخاری دامت برکاتہم القدسیہ استاذ العلماء فخر المدرسین حضرت مولانا علامہ پیر محمد تنویر الحسن الرفاعی المدنی دامت برکاتہم القدسیہ استاذ العلماء حضرت مولانا علامہ مفتی محمد ابو بکر سیالوی صاحب زیدہ مجدہو مقتدر محتشم سادات کرام علماء بلند مقام نعت خانان شیری لسان معزز و محترم سامعین حضرات آج دی حسین خوبصورت محفل پاک جس کے اندر میں اور تسی سب حاضر ہیں دعا ہے اللہ کریم ساڑی اس حاضری نو شرف قبولیت عطا فرمائے جنہ دوست احباب نے اس محفل پاک دا اہتمام و انسرام فرمایا ہے اللہ کریم انہ دی کابش نو قبول فرما کے انہ واسطے اس نو دارین دیاں سعادتاں دا باعث بنائے حضرات گرامی بغیر اسے لمبی چوڑی تمہید تو قرآن پاک دے چند الفاظ جناب دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے احکام الحاکمین اللہ جل وعلا نے ارشاد فرمایا الذین آتیناہم الکتاب فرمایا او لوگ جنہوں نے اسا کتاب عطا کی ہے فرمایا یعرفونہ فرمایا او ساڑے نبی کو پہچان دے شیر پڑھنا میرا ایک ذوق ہے اور پڑھنے بھی ہیں تو انشاءاللہ پڑھاں گا بھی اگوں بھی یہ تے کو موقع آئے گا لیکن یاد رکھنا تقریر شعر و شاعری کا نام نہیں تقریر قرآن حدیث بیان کرنے کا نام تھوڑی جی تسی توجہ فرمانی میری طرف قرآن پاک کی آیات بینات تلاوت کراں گا یا کملی والے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے ارشادات عالیہ جناب دے سامنے پڑھنے دی سعادت حاصل کراں گا احکام الحاکمین اللہ جل وعلا نے ارشاد فرمایا الذین آتیناہم الکتاب فرمایا او لوگ جنہوں نے اسی کتاب عطا کی ہے فرمایا یعرفونہ فرمایا او ساڑے نبی نو پہچان دے کما یعرفون ابناءہم فرمایا انج پہچان دے جنہیں او اپنے پتران نو پہچان دے انج پہچان دینے جنہیں وہ اپنے پترانو پہچان دے اگے فرمایا وَإِنَّ فَرِيقًا مِّنْهُمْ فرمایا انہا بچو ایک گروہ ایسا ہے لَيَكْتُمُونَ الْحَقَّ وَهُمْ يَعْلَمُونَ فرمایا وہ حق نو جاندہ تے ہے لیکن ایدے باوجود حق نو چھپا جاندہ ایک قرآن پاک دے الفاظ دا جناب دے سامنے سادہ جا ترجمہ پیش کیتا ہے ایک دفعہ پھر میں رپیٹ کرنا چاہنا تاکہ جڑی میں اگے گفتگو کرنی ہے وہ آسانی دے نال احباب سمجھ سکو اللہ فرمانا ہے وہ لوگ جنہاں نو اسا کتاب عطا کیتی ہے نا فرمایا وہ ساڑے نبی نو پہچان دے
کی فرمایا جنہاں نو اساں کتاب عطا کیتی ہے او ساڈے نبی نو سارے بولیے بھائی ذرا او ساڈے نبی نو پہچان دے کیویں فرمایا کما یعرفون ابناءہم فرمایا انج پہچان دے نے جویں او اپنے پتراں نو پہچان دے ساڈے نبی نو انج پہچان دے نے جویں او اپنے پتراں نو پہچان دے فرمایا وَإِنَّ فَرِيقًا مِّنْهُمْ لَيَكْتُمُونَ الْحَقَّ وَهُمْ يَعْلَمُونَ فرمایا انہاں وچوں ایک گروہ ایسا بھی ہے وہ حق نو جاندا تے ہے لیکن دے باوجود حق نو چھپا جاندا ہے حضرات گرامی نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دے متعلق اللہ تعالیٰ نے حضور علیہ السلام دا ذکر پاک اس انداز دے نال کیتا کہ جیڑیاں کتاباں رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم تو پہلے اللہ نے نازل فرمائیاں سن اونا کتاباں میں مصطفیٰ کریم علیہ السلام دا ذکر بڑی تفصیل نال بیان ہویا سن پہلی کتاباں اندر سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر پاک بڑی تفصیل دے نال بیان کیتا گیا سی حتیٰ کہ اتھوں تک ذکر سی کہ سونا پیدا کتھے ہوئے گا بچپن کتھے گزارے گا لڑکپن کتھے گزارے گا جوانی کتھے بسر کرے گا تجارت کرنے واسطے کیڑے علاقے چ محبوب جان گے جا کے کیڑے بوٹے تھلے بہن گے ہجرت کر کے کیڑے علاقے چان گے اس ساری گلاں بڑی تفصیل دے نال پہلی کتاباں وچ موجود سن اور جنہاں نے انہاں کتاباں نو پڑھیا سی نا او مصطفیٰ کریم علیہ السلام دے متعلق بڑے واضح طریقے نال جان دے بھی سن تے پہچان دے بھی سن جنہاں پہلیاں کتاباں نو پڑھیا سی وہ سرکار دے بارے میں جان دے بھی سن پہچان دے بھی سن میں اپنی بات نو ایتھے شروع کرنا چاہنا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو مکہ پاک کے اندر اعلان نبوت فرمایا تو نبوت دیاں خوشبواں جدو دور دراز علاقیاں میں پھیلنیاں شروع ہوئیاں نا یہودیاں تک بھی اطلاع پہنچ گئی کہ مکہ پاک دے اندر ایک شخصیت تشریف لے کے آئی ہے جنہاں نے نبوت دا اعلان کیتا ہے جنہاں نبوت دا پھر بولیے جنہاں نبوت دا اعلان کیتا ہے یہودیاں دے ایک بہت بڑے عالم سن بہت بڑے عالم ساڑھے عموماً لفظ بولتے ہیں ابھی فلانا تے بڑا بڑا عالم ہی بھائی عالم لفظ نہیں جی عالم جدو کسے مولوی دے متعلق یہ جملہ بولنا ہوئے تے ادو عالم نہیں کی کہنا چاہیے ہے ماشاءاللہ تھوڑا جا ایک باری بولیا جا ذرا پریشان نہ ہو کے بیٹھو میں ہے نقش بندیاں پر ذوق چشتیاں والا رکھنا ماشاءاللہ توجہ نہ سننا ذرا یہودیاں دے بہت بڑے عالم سن نام سی عبداللہ کی نام سی بھائی سارے بولیے ذرا کی نام سی الاصابہ دے اندر یہ روایت موجود ہے جلد 2 صفحہ نمبر 1062 دے ہوتے یہ روایت موجود ہے عبداللہ بن سلام کہندے نے جدو میرے تک اطلاع پہنچی نا کہ بھئی ایسی شخصیت آئی جنہاں نبوت دا اعلان کیتا ہے اندے نے میں اپنے شاگرداں چ بہ کے اپنے یاراں سجنا چ بہ کے میں آکھیا سنیا کوئی بندہ آیا جنہیں نبوت دا اعلان کیتا ہے ہن میری طرف توجہ رکھنا ذرا اے سجو کہ توجہ ہٹا کے نہ تھوڑی دیر واسطے میری اب 5-10 منٹ صرف میرا توجہ کرے باقی پھر پویں اٹھ بھی جایا جائے توجہ رکھنا ذرا کہندے نے میں جدو سنیا تے میں اپنے یاراں دوستاں چ بہ کے اپنے شاگرداں چ بہ کے طلباء چ بہ کے میں آکھیا سنیا کوئی بندہ آیا جنہیں نبوت دا اعلان کیتا ہے ایک واری ذرا میرا او دے نال ٹاکرا ہو لین دیو ایک واری ذرا میرا او دے نال سامنا ہو لین دیو میں ایسے سوال کرانگا او دے کولوں کہ میں انہوں لاجواب کر کے رکھ دیاں گا یہ عبداللہ بن سلام کہندے نے میں اپنے یارہ شاگرداں چ بہ کے یہ جملے بولے سن کہ ایک واری ذرا میری ملاقات اس نبی دے نال ہو لین دیو ایسے ایسے سوالات کرانگا کہ میں اس نبی نو لاجواب کر کے رکھ دیاں گا دن گزرے مہینے گزرے
جدو تواڈے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم مکہ پاک تو ہجرت فرما کے مدینہ طیبہ تشریف لے آئے. یا اللہ جنہ سبحان اللہ کی ایسے سال مدینے جان تے جڑے ہجے تک بھی نہیں بولے یا اللہ او بھی جان پویں بیری بیڑے تے ہی جان. جناب عبداللہ بن سلام کہنے نے آندے نے جدو رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم ہجرت فرما کے مدینہ طیبہ تشریف لے آئے. آندے نے ایک دن ایسا ہویا میں ایک گلی بھی چل دا جا رہا. آندے نے ادھر گلی چ میں ٹردا جانا وا سامنے جے میں نظر اٹھا کے ویکھیا تے ویکھدا کیاں ایک ماہ مدن گو راسا بدن ایک ماہ مدن گو راسا بدن نیچی نظریں گل کی خبریں وہ دکھا کے پھپن وہ سنا کے سخن وہ دکھا کے پھپن وہ سنا کے سخن مورا پھونک گئے سب تن من دھر ایک باری ذرا ہاتھ سجا چوکے سبحان اللہ تے فرمائیے ذرا جڑے جڑے گوڑیاں نو جفے پا کے بیٹھے ہو ویسے گزارش ہے اے گوڑے ہے بھی تواڈے نے آئے بھی تواڈے نال نے تے انشاءاللہ العزیز اے جان گے بھی تواڈے نال انہاں نو چھڈ کے ذرا ایک باری آکھیے پیار نال سبحان اللہ. جی جزاک اللہ. ایک ماہ مدن ماہ مدن کو راسا بدن نیچی نظریں گل کی خبریں وہ دکھا کے پھپن وہ سنا کے سخن وہ دکھا کے پھپن وہ سنا کے سخن اور پھونک گئے سب عبداللہ بن سلام کہنے ادھر میں چلتا جا رہا ہوں چل دیا جدو میری نظر پئی ہے فلما تبینت وجهه عرفت ان وجهه ليس بوجه كذاب رب کعبہ دی عزت کی قسم ہے جدو میری نگاہ سرکار دے رخ منور تے پئی ہے پہلی نظر دیکھ دیا سارے دل وچوں آواز اٹھی ہے عبداللہ ایڈا سونا چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکدا سچے نبی دا ہی چہرہ ہو سکدا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت. آندے نے میں آکھیا اے عبداللہ ایڈا سونا چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکدا یقیناً سچے نبی دا چہرہ ہو سکدا. آندے نے ایک دیا سار میں کملی والی آقا دا کلمہ پڑھ لیا. کلمہ پڑھ کے جب واپس آئے شاگرد کہنے استاد جی تسی تے بڑیاں گلاں کیتیاں سن آندے سو ایک سید راستا کراندے ہو لے ہو ایسے ایسے سوال کراں گا کہ مسلماناں دے نبی نوں لا جواب چل دیا گا. ہن کی گل ہے بولے کوئی نہیں گل کیتی کوئی نہیں. عبداللہ بن سلام نے او میرے شاگردو گل تھوڑی ٹھیک ہے بالکل میں انجی آکھیا سی پر گل وے اے گلاں اودوں کیتیاں سن جدوں ویکھیا نہیں سی. اے گلاں کیتیاں سن پر کیتیاں اودوں سن جدوں ویکھیا نہیں. شاہ جی میں تے پھر اسے واسطے آنا ہونا جنہ نہیں ویکھیا اوہ کرن گلاں اے جنہ ویکھ لیا او تے بول دے نہیں جیڑے راز حقیقت جہان گنے جیڑے راز حقیقت
گنے او تے راز حقیقت کھول عبداللہ بن سلام. اگلی بات سننا، کلمہ پڑھ لیا. کلمہ پڑھنے تو بعد ایک دن ایسا ہویا مسجد نبی جب بیٹھے نے. تفسیر قرطبی امام قرطبی علیہ الرحمہ نے لکھیا. تفسیر ابن کثیر اندر ابو الفدا جلال الدین ابن کثیر نے اس بات کو لکھیا. حضرت علامہ سید محمود علوسی البغدادی رحمۃ اللہ علیہ تفسیر روح المعانی کے اندر اس بات کو درج فرماتے. تفسیر عزیزی کے اندر شاہ عبد العزیز محدث دہلوی رحمۃ اللہ علیہ آپ نے اسے لکھیا. علامہ زمخشری نے تفسیر کشاف کے اندر اسے لکھیا. امام بغوی نے تفسیر بغوی کے اندر، مدارک التنزیل کے اندر امام نصفی رحمۃ اللہ علیہ آپ نے اسے لکھیا. علامہ امام جلال الدین سیوطی او جڑا جنہیں جاگ دیا حالت بیداری 75 باری مصطفیٰ کریم کی زیارت کی. فرما دے مسجد نبی کے اندر بیٹھے نا سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی نے جب دیکھیا حضرت عبداللہ بن سلام وال ویکھ کے کہندے نے عبداللہ ایک گل دس، ہن تو سرکار نو ویکھیا تے ویکھ کے کلمہ پڑھ لیا. اے دس جدوں تو میرے آقا نو ویکھیا نہیں سی، جدو حضور دی تو زیارت نہیں سی کیتی، اے دس کیا تو ویکھن تو پہلا میرے نبی دے بارے چ کچھ جاندا سا؟ جنہاں نو قرآن دی آیت یاد ہے جڑی میں شروع پڑھی، الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم. اللہ فرماتا جنہاں نو اسا کتاب دیتی ساڈے نبی نو انج پہچان دے جویں اپنے پتراں نو پہچان دے. سیدنا فاروق اعظم نے فرمایا اے عبداللہ یہ دس سرکار دی زیارت کرنے تو پہلے کیا تو سرکار دے بارے میں جاندا سی؟ جناب سیدنا عبداللہ بن سلام بولے آندھنے اے عمر اللہ دی عزت دی قسم ہے میں اپنے پتران دے بارے میں چاہنا نہیں سا جانتا جنہ رب دے نبی دے بارے چاہتا سا. میں اینا اپنی اولاد دے بارے چ نہیں سا جاندا جنہ رب دے حبیب دے بارے وچ جاندا سا. سیدنا فاروق اعظم نے حیرت نال انج ویکھیا، فرمایا اے عبداللہ بڑی بڑی گل کر چھڑیا. آکھنے کہ میں اپنی اولاد دے متعلق نہیں سا جاندا جنہ رب دے حبیب دے متعلق جاندا سا. ایدی وجہ دی ہے جناب عبداللہ بن سلام بولے آکھن لگے اے عمر بجائے میں ساڈی اولاد کے متعلق اسی پاس کو نہیں جانتے ہیں جنہاں سنو ساڑی بیویاں دسیا ہے. اللہ دے نبی ہوئے جنہاں دا دیگر تورات بھی لکھیا ہے، زبور بھی لکھیا ہے، انجیل بھی لکھیا ہے، پہلے سارے صحائف بھی لکھیا ہے. اللہ دی عزت دی قسم ہے میں پہلے کتاباں پڑھیا سی سونا کتھے ہوئے گا، بچپن کتھے بسر کرے گا، لڑکپن کتھے گزارے گا، جوانی کتھے گزارے گا، کیڑے کیڑے علاقے جائے گا، ہجرت کر کے کیڑے علاقے جائے گا. اے عمر بن خطاب جدو میں پہلی نظر سرکار دے رخ منور ول ویکھیا سی نا، ویکھ دیا ساری پہچان گیا سا کہ اے تے اللہ دا اوہی نبی ہے جدا ذکر میں پہلیاں ساریاں کتاباں چ پڑھیا. زندہ لو جی میں ادھے نال متصل ایک حدیث پاک عرض کرنا چاہنا. حدیث پاک امام ابن عساکر رحمت اللہ تعالی علیہ تاریخ مدینہ دمشق دے اندر جلد نمبر 3 صفحہ نمبر 5 دے ہوتے جلد نمبر 3 صفحہ نمبر 425 دے ہوتے اور مشکات مسابی کے اندر علامہ خطیب قبریزی رحمت اللہ علیہ جلد نمبر 4 صفحہ نمبر 393 ہوتے اس میں ساڑھے پاکستان میں جنہیں چھاپے ہیں جی ایک جلد ایک جلد متے کوئی سویرے طلباء بھی تشریف فرمانے متے کھڑا ساتھ استاد جی کوئی جلدی بیکی ہے مولوی راتی 4 جلدہ نکل کریں گے میرے کو جنہیں چھاپنا جی بیرود دا چھاپ او دیاں 4
علامہ خطیب تبریزی نے جلد 4 صفحہ 393 میں لکھا. تاریخ ابن خلدون کے اندر علامہ عبد الرحمن ابن خلدون نے جلد 2 صفحہ 36 ابو الفدا عماد الدین ابن کثیر نے البدایہ والنہایہ کے اندر جلد 2 صفحہ 176 امام حاکم نے شاپوری جلد نمبر 3 صفحہ 216 سے موارج النبوت کے اندر جلد 1 صفحہ 150 سے طبقات ابن سعد کے اندر علامہ واقدی نے جلد 1 صفحہ 124 درج فرمایا. امام بہقی نے دلائل النبوت کے اندر دیگر محدثین نے اس بات کو نقل فرمایا. ہن ذرا توجہ نال سننا. اللہ فرماندا ہے جنہاں نو اساں کتاب دتی ہے نا ساڈے نبی نو پہچان لے. ساڈے نبی نو سارے بولیے ساڈے نبی نو. اج ہن بس تانوں میں دسنا وی کیڑا کیویں میرے نبی نو پہچاندا ہے. جناب ابو موسیٰ اس حدیث پاک دے راوی اور ادا جڑا میں پہلا حصہ پڑھن لگا نا اے مشکات شریف وچ نہیں امام ابن عساکر نے تاریخ مدینہ دمشق اندر اس کو درج فرمایا. فرماتے ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن اپنے گھر تو باہر تشریف لے آئے. توجہ ہے نا جی سارے کرو باہر تشریف لے کے آئے. آقا کریم علیہ السلام نے دیکھا آپ دے چچا جناب ابو طالب باہر کھڑے سواری دے اوتے نا کاٹھی کسدے پے. آقا کریم علیہ السلام دیکھ کے کہندے نے چاچا جی اج کدھر دی تیاری؟ ابو طالب بول کے کہنے لگے بیٹا میں ملک شام جا رہا ہوں. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے جدو اپنے چاچا دا اے جملہ سنا آپ دی اکھاں آنسو آ گئے. جدو حضور روئے نا تو جناب ابو طالب نے سرکار نو پکڑ کے اپنے سینے دے نال لایا. کہنے لگے بیٹا کیوں رو رہے ہو؟ آپ نے فرمایا چاچا جی میری اجے ولادت نہیں سی ہوئی کہ میرے ابا جی دا وصال ہو گیا. 6 سال دی عمر ہوئی تو میری اماں جی دا وصال ہو گیا. تھوڑی جی عمر پروان چڑھی تو دادا جی دا وصال ہو گیا. ہن تواڈے نال رہنا تے تسی بھی کہہ رہے ہو میں دور جا رہا ہوں. ابو طالب نے جدو اتنا جملہ سنیا سرکار نو پھر سینے نال لا کے پیشانی تے بوسہ دے کے کہنے لگے بیٹا فکر نہ کر جتھے جاواں گا تینوں نال لے کے جاواں گا. ہن اگلے جملے سننا جڑے مشکات شریف علامہ تبریزی نے لکھے. آپ فرماتے ہیں قال خرج ابو طالب الى الشام وخرج معه النبي صلى الله عليه وآله وسلم فی اشیاخ من قریش. فرماتے ہیں رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے چاچا ابو طالب دے نال ملک شام ول گئے. سفر کر دیا کدو ملک شام ول جا رہے. فرماتے ہیں فلما اشرفوا الراہب حبتوا فحلوا رحالهم. آندے نے سفر کر دیا ایک عیسائی راہب دا جدو گرجا آیا گرجے دے قریب جا قافلے والے رک گئے. قافلے والے نے اپنی سواریاں تو سامان اتار کے زمین سے رکھنا شروع کیا. راہب جدا گرجا قریب سی انہیں جدو ایک قافلے نو اپنے رہائش دے قریب آ کے قافلے نو دیکھیا نا قافلے والے تھلے بیرے نے کہنے نے راہب اپنے گرجے جو بننے نکلیا باہر آیا آ کے قافلے والے دے قریب آیا. کہنے نے فخرج الیہم الراہب وکانوا قبل ذلک یمرون به فلا یخرج الیہم. کہنے نے ایک قافلہ پہلے بھی کئی بار اس راہب دے گرجے دے قریب آ کے رکدا رہیا ہے مگر اے راہب کبھی بھی اپنے گرجے جو باہر میں سے نکلیا. پر جدو آج میرے نبی آئے نا راہب گرجے جو بندے نکلا سارے بولیے کوئی سبحان اللہ. حاضر راہب گرجے بھی جو باہر نکلیا تے چل دیا ہویا قافلے والے دے قریب آیا. آنے فَهُمْ يَحُلُّونَ رِحَالَهُمْ فَجَعَلَ يَتَخَلَّلَهُمُ الرَّاهِبُ. راہب نے جو دیکھیا سامان اتار دے پہنے رکھ دے پہنے. راہب چل دیا ہویا قافلے چ داخل ہویا. قافلے وچ بل انج ٹردا جا رہے ہیں کدی سجے ویندا ہے کدی کھبے ویندا ہے کدی سامنے ویندا ہے کدی پیچھے ویندا ہے. چل دیا جناب ابو موسیٰ کہندے نے حتی جاء فاخذ بید رسول اللہ
راہب چل دیا رک گیا جتھے تواڈے تے میرے آقا تشریف فرما سن راہب میرے نبی دے قریب آ کے رک کے فاخذ بیاد رسول اللہ راہب نے میرے آقا دا دست مقدس پھڑیا ہاتھ پھڑ کے ان چوکیا میں قالا ھذا سید العالمین ھذا رسول رب العالمین یبعثہ اللہ رحمتا للعالمین راہب نے میرے آقا دا ہاتھ پڑھ کے آکھیا آنے او قابل علیہ ھذا سید العالمین او قابل علیہ سن لو آج اس بچے دا میں ہاتھ پھڑیا ہے کوئی معمولی بچہ نہیں سارے جہان دا سردار پڑھ کے آیا ہے اللہ دا قرآن کی کہندے اللہ فرماندے الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم وإن فریقا منہم لیکتمون الحق وہم یعلمون سرکار دا ہاتھ پھڑیا آندا ہے او قابل علیہ ھذا سید العالمین ھذا رسول رب العالمین او قابل علیہ اے جس بچے دا میں ہاتھ پھڑے یہ بچہ کوئی معمولی نہیں ہے اے سارے جہان دا سردار بن کے آیا ہے رب العالمین دا رسول بن کے آیا ہے جملہ سنے حضور دی عمر مبارک اس ٹائم جدو حضور اتھے تشریف لے گئے سن علماء نے لکھا کم و بیش تقریباً سرکار دی عمر 12 سال سبحان اللہ اجے آپ نے اظہار نبوت نہیں کیتا اعلان نبوت نہیں کیتا توجہ تنقید میرا مزاج نہیں کسی طرح کہ لیکن اصلاح حضور کرنگا کئی بیلی آندے نے نبی نو 40 سال تک پتہ ہی نہیں لگا میں کہا ٹھیک ہے نبی حضور نو پتہ نہیں لگا پر اس عیسائی نو پتہ لگ گیا ہے رب دا نبی ہے جڑے بندے بول سکتے ہو ماشاءاللہ ہو تے بولو باقی گونگے بندے دی مجبوری ہوندی ہے محفل دو تین قسم دے بندے نہیں جی بول دے ایک جڑا گونگا ہوئے وہ نہیں بول سکتا جڑا بندہ صرف چوڑاں دی گردن والا آیا ہوئے وہ نہیں بولدا تیسرے نمبر تے جڑا مولوی نو چیک کرنا واسطے آیا ہوئے وہ نہیں بولدا باقی جڑا حضور دے عشق وچ آیا او چپ رہ ہی نہیں سکدا راہب نے سرکار دا ہاتھ پھڑیا ہاتھ پڑھ کے آیا ھذا سید العالمین او لوگو اے جدا ہاتھ میں پھڑیا ہے نا اے کوئی معمولی نہیں ہے اے سارے جہانہ دا سردار بن کے آیا ہے سارے جہانہ دا سردار بن کے آیا ہے اے تمام میرے آقا حضرت مجدد دین و ملت مشتاق رسالت فلا فی رسول اولاد حضور سید المنازل سید المتکلمین غیرت مند سنیا سے غیرت مند امام میں قبلہ شاہ جی بغیرتاں دی تے گل ہی نہیں کیتی میں تے گل ہی غیرت منداں دی کیتی ہے اعلی حضرت بول کے اندر سب سے اولا او اعلی سب سے اولا او اعلی ایک باری سجاد چوکے میرا جڑا جڑا اعلی مندا آکھے ذرا سب سے اولا او اعلی ہمارا سب سے اولا او اعلی ہمارا نبی سب سے بالا او والا ہمارا نبی سب سے بالا او والا ہمارا نبی سب سے بالا او والا ہمارا نبی خلق سے
راہب نے جملے بولے ہاذا سید العالمین ہاذا رسول العالمین یبعثہ اللہ رحمت للعالمین. جب راہب نے سرکار سے متعلق اتنے جملے بولے قافلے میں جڑے بڑے بڑے سردار بیٹھے سن حیرت نہ دیکھیا راہب اللہ دیکھیا پھر فقال له اشیاخ من قریش راہب نو دیکھ کے آندے نے اور راہبہ آ نکا جا بچہ تو جدے بارے ایڈیاں بڑیاں گلاں کرنے آنا پہ سید العالمین یہ رسول رب العالمین ہے اینو رب نے سارے جہان دی رحمت بنا کے بھیجیا. ما علمک تینو کتھوں پتہ لگا ہائے ہن توجہ ہے اللہ فرماندا جنہاں نو اساں کتاباں دتیاں نہ ساڈے نبی نو پہچان دے ہن کیویں پہچان دے ذرا سنیا کافرے والے کہندے اے راہب ما علمک تینو کتھوں پتہ لگا ہے راہب بولیا حالے او کافرے تسی نہیں جانتے انکم ہین اشرفتم من العقبہ لم یبق شجر ولا حجر الا خر ساجدا. آدھا تسی نہیں دیکھیا پر میں دیکھیا ہے کہ تسی ایسی پہاڑی تو اج تھلے آ رہے سو میں اپنے دنیا دی چھت چڑھ کے منظر دیکھ رہا پیا سا. انکم ہین اشرفتم من العقبہ لم یبق شجر ولا حجر سونا پہ آگا میں اپنی اکھاں نال ویکھیا ہے یہ سونا جس درخت کولو جس پتھر کولو لنگدا رہیا ہے نا پتھر بھی اینو سلام کر دے نے درخت بھی اینو سلام کر دے پتھر بھی سجدے کر دے درخت بھی سجدے کر دے. اگلا جملہ بول کے آکھن لگا او کیا اگلا جملہ سن لو لا یسجدان الا لنبی. او قابل علو ہے درخت پتھر ہر کسی کو سجدے نہیں کر دے رب دے میرا کیا بات اللہ اللہ. قرآن دی آیت نو ذرا سامنے رکھنا تے راہب دا اے جملہ توجہ نہ سننا. اللہ آندا جنہاں نو اساں کتاباں یعرفونہ اسے پہچانتے ہیں. راہب کی آندا ہے تسی مینوں پوچھن دے ہو نا تو کیویں پہچاننا ہے تینوں کیویں پتہ ہے اے اللہ دا نبی ہے. انہیں آکھیا جتھوں تسی انج اترے ہو نا گھاٹی تو تے میں ویکھیا کوئی درخت تے کوئی پتھر ایسا نہیں جڑا سونے نو سجدے نہ کردا ہو تے اے درخت تے پتھر ہر کسے نو سجدے نہیں کر دے اللہ دے نبیاں نو کر دے نے. آندا تے اگلی گل سنو میں انو کیویں پہچاننا. آندا وا انی عارفہ بخاتم النبوہ. کیا بات واہ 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 ختم نبوت کانفرنس رکھی جے نا سبحان اللہ سبحان اللہ. آندا میں تے اے دی مہر نبوت تو اینو پہچان لیا ہے. کیا بات تاجدار ختم نبوت زندہ باد. تین باری بولنا ہے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد. تاجدار ختم نبوت زندہ باد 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 زندہ باد. تاجدار ختم نبوت کیا بات ہے سبحان اللہ. میرے نبی رب دے آخری نبی سبحان اللہ. کیوں بھئی ساڑھے نبی چلو اس تو بھی ہوڑی بولو پتے کو فوت نہ ہو جائے. ساڑھے نبی آخری نبی ساڑھے نبی جے میرے نال مفتی صاحب کی رل کے آخ لینا
साडा अकीदा असी आने सोने तेरे बातों नबी दूजा मैं नहीं मनदा पैगाम भेजा भाई बुला लिया आज जनाब खाना लग गया आ जाओ अबू तालिब उठ के खड़े हो ना क्या भी गल सुनो साडा समान इत्थे पिया है ऊंट भी ने साडे सवारियां इत्थे ने ते जे सारे उत्थे टुर जाइए ते ओह ना होवे पिछों साडा कोई समान ही चुक के लै जाए कोई एक अद्धा बंदा ते इत्थे भी छड्डना चाहिए ना इस तो पहले कि कोई होर बंदा उठ के खलोंदा मेरे आका उठ के खलोते फरमाया तुसी खाओ मैं खलोना इत्थे आए हाय हुण हुजूर दी उम्र मुबारक उस टाइम तकरीबन 12 साल जो सरकार ने फरमाया तुसी जाओ मैं इत्थे बैठा उन्हें कहा ठीक बाकी सारे आ गए हुण शाह जी मैं अपना एक अंदाज होंदा खतीब का थोड़ा जिहा अंदाज भी होंदा वो जिथे उन्होंने इंतजाम किया सी ना जी बिठा के खवाउण दा वो एक दरखत सी दरखत के थल्ले उन्हें दस्तरखान ला दिता वो जो दस्तरखान लगा ना आके इत्थे बैठा इत्थे इत्थे आमने सामने होके बह गया राहिब ने एक इंज नजर मारी है वे क्या चुक लो थालियां इन्हां दे अगों उन्हां आख्या भी गल सुन पहला तो सारी जिंदगी कदी साडे नाल सलाम नहीं लई ते जे अज दावत कीती है ते अज अगे रखिया ना चुक लो दी वजह उन्हें आख्या गल सुनो जिदी खातर मैं रोटी पकाई है सोना ते आया ही नहीं ते लाड़े तो बगैर वाला जज नूं कोई पुछदा मैनू बड़ा याद है मैं उदों ना जी कोई तकरीबन 7-8 साल का सा वो नानके गया तो मामू जरी नाल वो शादी सी तो मैनू कहा चल पुत्र तेनों भी लै चली वो नाल दे पिंड सी नानके पिंड दे नाल बरात गई उत्थे जदों गए ना ते सर्दियां दे दिन सन उन्हां पहलां तो सारिआं नूं प्यालियां फड़ा दित्तियां चाय आस्ते वो 3-4 मिनट सारे ने हत्थ च प्यालियां फड़ के रखियां वो पिछों एक आया उन्हें कहा नहीं जी प्यालियां वापस दे दिओ वो पिंड का चौधरी सी वो थोड़ा जा औखा हो पाया उन्हें कहा तुसीं सानूं की समझिया
پہلا پیالیاں فڑائیاں جے بعد چاہتے واپس کر دو. انہاں کہا جی اے تانوں چاہ اصل وچ بعد وچ دینی سی, کولیاں میں پیالیاں پہلا فڑاتیاں, تہاڈا پہلا کھانا. انہاں آکھیا بھی گل سنو, اج تک کدی ساڈے نال سلام نہیں, اج روٹی آکھی تے اج کی آکھن دے. انہیں آکھیا گل سنو, جدی خاطر میں روٹی پکائی ہو تے سونا آیا ہی نہیں. ابو طالب کی بول کہندے نے تو ناراض نہ ہو, میں بلا لینا, میں سد لینا سرکار. ایک بندہ گیا سرکار نو بلا کے لے. جدو میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آئے نا, ہن ان سمجھ لو آ درخت ہے, آ درخت ادھروں سورج انج نکلے اس تے جے ادھروں سورج نکلیا ہوئے تے ایس بوٹے دا سایہ ایس پاسے ہوئے گا کہ ایس پاسے, جدھر قبلہ شاہ صاحب بیٹھے نے جدھر میں ادھر ہی ہوئے گا نا. وہ نبی کریم علیہ السلام جدو آئے نا ایتھے آ کے دیکھا بھی وہ بندے انج سارے تھلے بیٹھے سن, وہ جنی جگہ تے سایہ سی نا وہ سارے بندے اتھے بیٹھے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سوچا بھی جتھے بندے بیٹھے اتھے تو جگہ ہی کوئی نہیں. میرے کریم آقا علیہ السلام درخت دے ایس پاسے آ کے بیٹھ گئے. ہائے ہائے ہائے, جڑا بندہ بول سکتا ہے وہ بولے ضرور سبحان اللہ. سرکار دی عظمت سن کے گوڑیاں تو ہاتھ لا گیا خود رہ کوئی سبحان اللہ. نبی کریم صلی اللہ علیہ وسلم آگے نا ادھر بیٹھ گئے. جوں ہی میرے آقا ادھر بیٹھے نا تے درخت نے شاخیں چوکے سرکار اتے کر دیتی ہیں. ہائے ہائے, راہب نے جدو منظر ویکھیا آندا او قافلے والے ہو ادھر ویکھو, پہلا سایہ کدھر سی, ہن درخت نے شاخیں مصطفیٰ تے جھکا دیتی ہیں. اگلے جملے جدو کھانا شانا کھا لیا نا, راہب بول کے آندا ہے انشدکم اللہ ایکم ولیکم. تو انو اللہ دی قسم لگے اے دسو اے دا ولی کون ہے, اے دا وڈا کیڑا نال آیا. قالو ابو طالب, قافلہ لے بولو نا کہ جی اے ابو طالب دے بزرگ نے بڑے نال آیا. ابو طالب نے اے ہن جڑے میں لفظ پڑھ لگا اے امام ابن عساکر نے تاریخ مدینہ دی مسجد لکھن, مشکات جنی متے کو سویرے جا کے مشکات کھول کے آ کے اوتھے تے لکھی کوئی نہیں. نال نال میں بالکل گل کلیئر بھی کردا جاواں کیونکہ ویڈیو بن رہی ہے اج کل تے انج کر کے پھڑ دے انج کر کے. انہیں کیا بھی یہ دسو یہ دکھو, انہوں نے کہا جی اے ابو طالب. راہب نے انج ویکھیا, ویکھیا لگا ابو طالب اے تیرا بچہ اے کی لگدا ہے. ابو طالب بول کے کہنے لگے اے میرا بیٹا لگدا ہے. ہن سننا در اللہ فرماندا ہے جنہاں نو اساں کتاباں دتیاں نے نا ساڈے نبی نو پہچان دے نے, جے پہچان دے نے جویں اپنے پتراں نو پہچان دے. کیویں پہچان دے نے جملے سننا ذرا. انہوں نے کہا ابو طالب تیرا کی لگدا ہے, آپ نے کہا جی اے میرا بیٹا لگدا ہے. راہب نے جدو جملہ سنا تو انہیں آج سر مارے, آندا اے نہیں ہو سکتا. راہب بول کے آندا اے نہیں ہو سکتا. ابو طالب بولے آندے او راہب کیوں نہیں ہو سکتا. راہب بول کے آندا اے ابو طالب میں اپنیاں کتاباں پڑھیا ہے, اے سونا جدو ایس درخت تھلے آ کے پوے گا نا اے دی ماں دا بھی وصال ہو چکیا ہوئے گا, اے دے باپ دا بھی وصال ہو چکیا ہوئے گا, اے دے دادے دا بھی وصال ہو چکیا ہوئے گا. ایتھے اے اپنے چاچے دے نال آئے گا. ہن میں تیری گل مننا یا اپنیاں کتاباں دی گل مننا. جدو اتنا جملہ راہب بولیا ہے ابو طالب بولے آکھن لگے گل تیری ٹھیک ہے, اے میرا بیٹا نہیں بلکہ میرا بھتیجا ہی لگدا ہے. اے میرا بیٹا نہیں بلکہ میرا بھتیجا ہی لگدا ہے. راہب بول کے آکھن لگا اے ابو طالب کتھے چلنا ہے. ابو طالب بول کے آکھن لگے میں ملک شام جا رہے ہیں. راہب بول کے آکھن لگا اے ابو طالب تینوں اللہ دی قسم لگے اس بچے نو اگے نہ لے کے جائیں. فرمایا کیوں؟ آکھن لگا ابو طالب بجائے میں ملک شام جڑے یہودی نے نا او یہودی اپنے پتراں دے بارے وچ اینا نہیں جان دے جنہ سونے محمد دے بارے وچ جان دے. کدھر ایسا نہ ہوئے یہودی اس بچے نو کدھر قتل نہ کر دے, انہوں واپس پہ. اللہ اکبر. روایت دے الفاظ نے حتی ردہ ابو طالب, حتیٰ کہ اوتھو ہی نبی پاک صلی اللہ علیہ وسلم واپس بصرے تو ہی واپس لے کے آقا کریم علیہ السلام نو آ گئے. اللہ فرماندا ہے جنہاں نو اساں کتاباں دتیاں نے نا ساڈے یار نو پہچان دے, ساڈے نبی نو سارے بولیے بھئی ساڈے نبی نو پہچان دے. لو جی میں اے دے اوتے اور بھی بڑی ساری روایات بیان کر سکنا, لیکن اس آیت دا جڑا اگلا حصہ ہے اللہ فرماندا ہے وَإِنَّ فَرِيقًا مِّنْهُمْ
لَيَكْتُمُونَ الْحَقَّ وَهُمْ يَعْلَمُونَ. فرمایا انہاں وچ ایک گروہ ایسا بھی ہے جڑا انہوں جاندا تے ہے لیکن اے دے باوجود چھپا جاندا ہے. ہن ایک میں روایت او دے تے عرض کرنا چاہنا. تفسیر ابن کثیر دے اندر ابو الفدا اماد الدین ابن کثیر نے کچھ حصہ ابتدائی جڑا میں عرض کرنا او دے وچ لکھیا. مشکات شریف دے اندر علامہ خطیب تبریدی نے لکھیا. ابن عساکر نے تاریخ مدینہ دمشق وچ لکھیا. دلائل النبوہ وچ امام بہقی رحمۃ اللہ علیہ آپ نے بھی اس روایت میں درج کیتا. ایک عرابی ایک پنڈ دا رہن والا وہ کہندا میں کوئی سامان ویچن واسطے تے خریدن واسطے نہ مدینے چ آیا. سبحان اللہ ماشاءاللہ. میرا دل کردا ہن ویسے میں آپ میں تھلے بیٹھ کے 2-3 واری سبحان اللہ کے پھر کرسی تے بیٹھ جاواں. سبحان اللہ سبحان اللہ. کہندا میں نا مدینے چ کوئی مال شال ویچن واسطے آیا خرید و فروخت کر. اندر جدوں میں خرید و فروخت کر لئی خرید و فروخت کر کے مال لے کے ویچ کے سارا کچھ جدوں فارغ ہو گیا تجارت ہو میں آکھیا بھئی سنے مدینے چ کوئی ایسا بندہ بھی ہے جنہیں نبوت دا اعلان کیتا ہے. چل مال تے ویچ ہی لیائی ایک باری جاندیاں انہوں مل کے تے جا. انہوں جاندیاں ایک باری مل ہی جا ویخ ذرا ملاقات کر. وہ عرابی کہندا ہے میں یہ سوچ کے نہ جی تے ٹر پیا. اجے پہلی گلی چ ٹریا ہی سا انج سامنے نظر اٹھا کے ویکھیا تے ایک شخصیت اگے اگے ایک او دے پیچھے تے باقی کچھ بندے او دے پیچھے پیچھے ٹردے ہون. آندے نے جدوں میں پہلے بندے دے چہرے لو ویکھا تے بس ویندا ہی رہ گیا. ہائے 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 ہائے. پہلی شخصیت جدوں چہرے بس کہندے میں ویندا ہی رہ گیا. او بندہ میرے کولوں دی گزر گیا. پیچھے جڑا او دے آ رہا سی اونوں ویکھیا او بھی حسین و جمیل او بھی او دے پیچھے کہندے نے او دے پیچھے جڑے باقی بندے سن او دے پیچھے جدوں اے میرے تو اگے لنਘ گئے نا تے ایک بندے نوں میں آکھیا آ جڑا بندہ اگے اگے گیا ہے اے کون ہے؟ علامہ مفتی صاحب ادھر نا جی اکاڑے دے علاقے چ میں گیا تے او محفل مکی تے بعد وچ ایک بندہ مینوں کہن لگا مولوی صاحب آ جڑا تھوڑا جا مٹھا مٹھا ہو جاندے نا تقریر وچ اے نہ ہویا کرو. میں کہا جی کیوں؟ آندا جی شروع تو جڑا سلام سلوم لیندے ہو نا اے بھی سورے چ لویا کرو. یعنی ایڈے کو کئی بندے سر دے جڑا عاشق ہوندے نے تے نرا بندہ اج کان تے ہاتھ رکھ کے لائی جائے انج لگے بھی کیسٹی چلدی پئی. انج نہیں کدھر سمجھانا پیندا ہے کدھر بولنا پیندا ہے کدھر اونچی کدھر ہولی تے گل نو سمجھا کے بندہ چلے. سبحان اللہ ایک باری فرما سکدے ہو تے فرمائیے ذرا. نعرہ تکبیر نعرہ رسالت. وہ کہندا جدوں میں اس بندے نے پوچھا میں کہ اے جڑا بندہ اگے اگے گیا ہے اے کون ہے؟ انہیں آکھیا تو نہیں جاندا؟ آندا یار جے میں جاندا ہوندا تے تینوں کیوں پوچھنا؟ انہیں کہا انہاں دا نام جناب محمد مصطفیٰ ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. تے میں کہا جڑا پیچھے پیچھے آ رہا ہے کہندا انہاں دا نام جناب ابو بکر صدیق ہے. سبحان اللہ. ہائے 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 کی نام لیا بھائی؟ جناب ابو بکر اگے قبلہ شاہ صاحب جناب سیدنا علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم دے نام دے نعرے لوارا سی سننی ہے نا. اسی ذکر علی دی واری آوے تاں وی مچل جانے ہیں ذکر صدیق دی واری آوے تاں وی مچل جانے ہیں. بلکہ اسی علی پاک دے ذکر دی واری آئے تے اسی انج آکھنے ہونے ہاں آلہ ہے کون کون علی ہے کون کون آلہ ہے کون کون علی ہے کون کون حیدر کے در پہ دیکھ سوالی ہے کون کون اور نعرہ لگا کے دیکھ حیدر کے نام کا چہرے بتائیں گے کہ حلالی ہے کون کون. گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر
नगर नगर गली गली अली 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 हाथ चौके अली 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 नारे रिसालत अली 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 माशाअल्लाह इन्हां नूं सुन्नी आंदे ऐस नुक्कड़ तो लैके ऐस नुक्कड़ तक ओ पिछली दुआ नुक्कड़ा तक वेख लो हर बंदे दा चेहरा गुलाब दे फुल वांगू खिड़िया पिया ते कई बदबख्त ऐसे ने जिक्र सिद्दीक करो ते इंज लगदा बस हुणे मरिया जिक्र अली करो ते इंज लगदा हुणे कैंसर फटिया इन्हां दा ए सुन्नीए इहदे सामने जिक्र सिद्दीक करता भी मचल जाएगा जिक्र शेरे खुदा करता भी मचल जाएगा सुन हुण अगले जुमले सुनो ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਗਿਆ ਬਈ ਇਹ ਜਿਹੜੇ ਸਨ ਸਰਕਾਰ ਨੇ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਪਿੱਛੇ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਬਾਕੀ ਪਿੱਛੇ ਸਹਾਬਾ ਇਹ ਕਿੱਧਰ ਜਾ ਰਹੇ ਸਨ ਇਹ ਕਿੱਥੇ ਜਾ ਰਹੇ ਸਨ ਇਹ ਰਾਬੀ ਕਹਿੰਦਾ ਹੈ ਮਦੀਨੇ ਦੇ ਅੰਦਰ ਮਦੀਨਾ ਤੈਯਬਾ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਯਹੂਦੀ ਸੀ ਉਹਦਾ ਬੱਚਾ ਨਬੀ ਪਾਕ ਨਾਲ ਇਸ਼ਕ ਕਰ ਬੈਠਾ ਸੀ ਹਾਏ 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 ਮੈਂ ਜੁਮਲਾ ਬੜਾ ਵੱਡਾ ਬੋਲ ਗਿਆ ਵਾ ਤੁਸੀਂ ਪੀ ਗਏ ਉਹ ਖੁਰੜਿਆਂ ਵਾਲਿਆਂ ਨੇ आंदा उस यहूदी दा बच्चा कमली वाले आका दे नाल इश्क कर बैठा सी ओ बच्चा बीमार हो गया कि नबी रहमत उस बच्चे दी तीमारदारी वास्ते तशरीफ ले गए ओ बच्चा अपने घर दे अंदर चार पाई ते लेटिया है निगाहां बाहर दे बूहे ते लगियां होईयां ने बाप आंदा बेटा अगर तू आखे किसे तबीब को ले चलो किसे हकीम को तेनू ले चलो बच्चा रो के आंदा है अब्बा किसे हकीम की जरूरत नहीं किसे तबीब की जरूरत नहीं बेटा फिर कहना की चाहना है बच्चा रो के आंदा है अब्बा जिनमें दर्द दिता ओह देवे दवा मैं मरीज होवा ओ तबीब होवे जिनमें दर्द दिता ओह देवे दवा मैं मरीज होवा ओ तबीब होवे जिंदे निकले पावे लखवारी जिंद निकले पावे लखवारी ए जदों निकले ते यार करीब होए बच्चे दियां निगाहां बाहर दे बूहे ते लगियां ने बाहर वल्लों देखी जा रहे मेरा ते विजदान कहंदा है यकीनन बच्चा बाहर दे बूहे वल्लों वेख के आंदा होएगा सोहणिया आ जाओ मेरियां ते नज़रां तुहाडा राह पईयां वेखदियां ने यकीनन आंदा होएगा सोहणिया खुली रखी है मैं नैना वाली बारी उड़ीक मैनू मदनी दी खुली रखी है मैं नैना वाली बारी उड़ीक मैनू मदनी दी कदों आवेगी सोने दी सवारी कदों आवेगी सोने दी सवारी उड़ीक मैनू मदनी वेखी जा रहे बाप ओदे कोल बैठा ते मेरे वालों वेखना इंज फड़ के ना तुरात ते पढ़दा हदीसे पाक दे अल्फाज ने फवजदा अबाहु इंद रअसिही यकरअ तौरात इंज कोल बैठ के ना तुरात पे पढ़दा ते पुत्र दियां निगाहां बाहर दे बूहे ते लगियां थोड़ी देर तो बाद दरवाजे ते दस्तक हुई ते पुत्र ने इंज अब्बे वालों वेखिया अब्बा आंदा की गल आंदा अब्बा जल्दी कर बुआ खोल मेरा दिल कहंदा जिदा मैं राह वेंदा सना पिया आए हाय हाय अल्लाह अकबर आंदा अब्बा जल्दी कर दरवाजा खोल दे
میرا عشق کہندا ہے جس نبی دا میں راہ ویکھ رہا وا او سونا تشریف لے آیا ہے باپ نے جا کے دروازہ کھولیا ہے سامنے ویکھیا تے سرکار آ گئے میرے آقا نے فرمایا تیرا بچہ بیمار ہے اسی اودی تیمارداری لئی آئے ہاں آندا جناب تشریف لے آؤ جدوں میرے آقا اندر آ گئے او بچہ ہن چار پئی تے اٹھنا چاہتا ہے سرکار دا استقبال کرنے واسطے پر نقاہت اور کمزوری اتنی ہے کہ اٹھیا نہیں جاتا میرے آقا کریم نے ہاتھ دے اشارے نال فرمایا لیٹیا رہو لیٹیا رہو لیٹیا رہو بچہ لیٹیا رہا میرے آقا کریم نے اس دے باپ والو ویکھیا ہن جملے سننا اللہ فرماتا ہے وَإِنَّ فَرِيقًا مِّنْهُمْ لَيَكْتُمُونَ الْحَقَّ وَهُمْ يَعْلَمُونَ فرمایا او لوگ جنہاں نوں اساں کتاب دتی ہے نا فرمایا میرے نبی نوں انج پہچان دے نے جویں اپنے پتراں نوں پہچان دے نے انہاں وچوں کچھ ایسے بھی نے جڑے حق نوں جان دے تے ہے نے مگر حق نوں چھپا جاندے نے میرے آقا کریم نے او دے باپ والو ویکھیا جڑا انج تورات لے کے کول پڑھدا پیا سی میرے آقا نے فرمایا یا یہودیو انشدک باللہ انزل التوراۃ اللہ موسیٰ حل تجد فی التوراۃ نادی و صفاتی و مخرجی قال اللہ میرے آقا نے فرمایا او یہودیا اے تے دس فرمایا اے جڑی کتاب پڑھدا پیا ہے اے دس کیا اس تورات دے اندر میریاں نعتاں ہے نے کہ نہیں میریاں صفتاں ہے نے کہ نہیں یہودی سی نا بول کے آکھن لگا اللہ آندا نہیں نہیں جناب اے دے وچ تہاڈی کوئی نعت نہیں جدوں باپ نے اے جملہ بولیا ہے نا تے بچہ چار پئی تے لیٹیا کی کہنا روایت دے الفاظ نے قال الفتى بلا واللہ یا رسول اللہ انہا نجد فی التوراۃ نعتک و صفتک و مخرجک و انی اشہد اللہ الہ الا اللہ و انک رسول اللہ بچہ چار پئی تے لیٹیا لیٹیا بولیا آندا سونیا میرے پیو دی گل تے یقین نہ کریا جے جھوٹ پیا ماردا ہے آقا میں گواہی دینا وا کتاب تورات دے اندر تہاڈیاں نعتاں بھی لکھیاں نے تہاڈیاں صفتاں بھی لکھیاں ہوئیاں صفتاں بھی لکھیاں ہوئیاں بچہ بول کیا کھن لگا بلا واللہ یا رسول اللہ انہا نجد لکا آندہ سونیا میں گواہی دینا اللہ دی قسمیں تورات وچ تہاڈیاں نعتاں بھی لکھیاں تہاڈیاں صفتاں بھی لکھیاں سبحان اللہ تہاڈی ہجرت دا ذکر بھی تورات وچ لکھیا ہوا ہے تے میں گواہی دینا اللہ وحدہ لا شریک ہے تے تسی او دے سچے رسول ہو اللہ اندر جنہاں نوں اساں کتاباں دتیاں ساڈے نبی نوں جاندے نے جویں اپنے پتراں نوں جاندے لیکن انہاں وچ کچھ ایسے بھی نے جڑے حق نوں جاندے نے چھپا جاندے بچہ بولتا انہوں نے کہا یا رسول اللہ یہ جھوٹ بولدا جے میں گواہی دینا تورات شروع تو لے کے اخیر تک سونیا تہاڈیاں نعتاں نال بھری ہوئی ہے اللہ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے جب اس بچے دے جملے سنے روایات چاہتا ہے سرکار دے کول سرکار علیہ السلام دے کول بیٹھے سن تے بیٹھے بچے دی روح کف سے انسری تو پرواز کر گئی سرکار علیہ السلام نے فرمایا دے پیو نوں دے کولوں اٹھا دیو ہن اے ساڈا ہے اسی اے دے واہ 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 سبحان اللہ او سجنا ایک واری مصطفیٰ دا بن تے صحیح ویکھ کر مصطفیٰ کیا بات ہے جے میری گل تے یقین نہ آوے تے راول پنڈی دے اندر لیٹنے والا مرد مجاہد غازی ملک ممتاز حسین کیا بات جی پہلے انہوں محلے والے نہیں سن جان دے پر جدو مصطفیٰ تو اپنی جان قربان کی تھی یہ کائنات دا چپا چپا غازی ممتاز کر اللہ حضرات گرامی مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے شانہ نو احکم الحاکمین اللہ جل وعلا نے قرآن مجید دے اندر بڑے خوبصورت انداز دے نال بیان فرمایا جڑا ساڈا نبی ہے نا صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا انہاں نو
ਉਹ ਜਾਣਦੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਅਸਾਂ ਕਿਤਾਬਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ, ਤੇ ਇੰਜ ਜਾਣਦੇ ਨੇ ਜਿਵੇਂ ਆਪਣੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਜਾਣਦੇ ਨੇ, इंज पहचानते जिवें अपने पुत्रां नूं पहचानते हैं। गिरामी कदर हजरात, मुस्तफ़ा करीम सब आखो सल्लल्लाहु अलैहि व आलिहि व सहाबिहि व बारक वसल्लम। अल्लाह ने आपनूं बड़ियां अजीम शानां दे नाल नवाजिया है। आखिर दे अंदर एक छोटा जिहा पैगाम देना चाहना, ये जिहड़ा 1400 साला जशन होया सी ना, वो असां नहीं वेखिया, ते जिहड़ा अगों 1600 साला होना वो भी असां नहीं वेखना। असां ते हुण 1500 साल ही वेख। क्या बात, ते मैं अपनी ज़बान चाहना मैं धूड़ कढ दिओ इस। क्या बात, मरचां लाओ, मैं की आख्या मरचां लाओ, अगे जे एक एक लड़ी मरचां दी लांदे सो ते इस बारी 4-4 लाओ इंशाअल्लाह। अच्छा वैसे ना असीं जदों निक्के निक्के हुंदे सा उदों वेखिया वो एड़ियां एड़ियां मरचां हुंदियां सन, एड़ियां एड़ियां लाल लाल रंग दियां, वो थोड़ियां लगदियां सन, यानी कोई एक लड़ी ला लैंदा सी, कोई डेढ़ भला होवे चैन वाले ना उन्हें निक्कियां निक्कियां बनातियां। वो जदों दियां शाह जी वो निकलियां हुण ते लगण ही चोखियां लग पईयां, हुण ते अखीर हो गई लाउण दी। जी इस वास्ते चंडियां लाओ, गज वज के लाओ, बोलो इंशाअल्लाह। ते मैं एक होर अर्ज करांगा, माशाअल्लाह ए जिवें ए परचम लग्या ना जी, ए सबज रंग इंज ही लाओ, जिहदे उत्ते नालैन शरीफ बनया होवे, कोशिश करो ना लाओ जिहदे ते नालैन शरीफ होवे या हजूर दा इमामा शरीफ होवे, ऐसे परचम ना लगाओ। ते जे वो लाना है तो फिर वो एहतियात नाल हाथ विच फड़ के रखो, ये नहीं गली विच ला दिओ बाद च नेरी आवे ते थल्ले पैरां विच डिग पवे, इस चीज़ का ख्याल रखना। झंडियां जड़ियां लाणियां ने भी कोशिश करो सादियां ही लगण इंशाअल्लाह। मैं तो पिछला जो दिन गुजरा ना 14 अगस्त का, जी जी 14 अगस्त को 2-4 दिन पहले मैं क्या मैं भी जिन्होंने को बच्चियां बुच्चियां ब्याहनियां ने ब्याह बू लो। हाँ बिल्कुल बिल्कुल, वाह जी वाह। कोई बेवा शेवा जो कोई है तो वह मैं कम शम मुका लो, क्योंकि ये तुहानू सारियां 12 रबीउल अव्वल नूं आके याद आउणियां। समझ गए, वाह वाह। मैं क्या उन्होंने दिनों तुसीं आंदे हो जी ये जेडे पैसे झंडियां ते ला रहे हो, इत्थे मैं क्या हुण 14 अगस्त ते किसी मौलवी दी कोई रग नहीं पड़की है जी। ये जूं ही रबीउल अव्वल आंदा ना उस टाइम आंदे ये जी जेडे पैसे ए तुसीं झंडियां ते लाने ने किसी गरीब नूं दे दिओ। हाँ मैं क्या पुत्तर अलहमदुलिल्लाह असीं गरीबां नूं भी देने ते जदों मुस्तफा दे मिलाद दी वारी आवे असीं मुस्तफा दे मिलाद ते भी खर्चा करदे। आखिर दे विच मैं इंज कहांगा, घर घर मिलाद मनाओ सारे, सोना दुनिया ते आया, घर घर मिलाद मनाओ सारे, सोना घर घर मिलाद मनाओ सारे, सोना दुनिया ते आया। आखो जरा घर घर मिलाद सोना दुनिया। नहीं नहीं सारे बोले ही नहीं, जे तुसी ना बोले तो अद्धा घंटा तकरीर होर अगली भी शुरू। फिर घर घर मिलाद। आ जेडे कुर्सियां ते बैठी बैठे हो ना, ये तुहानू कुर्सियां मिलियां ने जिक्र मुस्तफा दे सदके च, ते हुण ए नहीं भी तुसी चुप करके बैठे रहो, पर मोलो दरा घर घर मिलाद। गलियां महल्ले सजाओ सारे, सोना दुनिया ते आया, गलियां महल्ले गलियां महल्ले सजाओ सारे, सोना दुनिया ते आया, गलियां महल्ले। जिब्राइल ने कीता ऐलान, आया नबियां दा सुल्तान। जिब्राइल ने कीता ऐलान, आया नबियां दा सुल्तान। हाँ आया नबियां दा सुल्तान। अरशियो झंडे लाओ सारे, सोना दुनिया ते आया, अरशियो झंडे लाओ सारे, सोना दुनिया ते आया, घर घर मिलाद। सोना दुनिया
گل چھوٹی جی قبلہ مفتی صاحب اے دیکھو نا 12 ربیع الاول شریف تے بندے جھنڈے لے کے جا رہے ہون چنڈیاں ایک بندہ آ کے مینوں چنڈی پڑھا دے ہیلو جی مولانا صاحب وہ اینی کو ڈنڈی ہوے دے نال تے اوتے ایڈی کو چنڈی وہ میں ویکھ آکھاں گا یار میرے قد کاٹھ دے مطابق تے چنڈا لیا واہ واہ ویکھ میری جسامت ویکھ قدامت ویکھ تے یار کوئی چنڈا بڑا سارا پھڑا جڑا انج پڑیا پتہ بھی لگے میں اپنے حساب نال چنڈا پھڑاواں کہ پتہ لگے بھی چنڈا لے کے جا رہے ہاں حضور دی امی جان فرماندیاں نے میں ویکھیا حضور دی ولادت تے 3 جھنڈے لگے سن کیا بات کنے بھائی 3 وہ لائے سن جبریل امین نے سبحان اللہ تے لوائے سن رب نے واہ کوئی مینوں جھنڈا پڑھائے تے میں کہاں گا جناب اے تے بستی انہاں ویکھو ایڈا کو جھنڈا مینوں تسی ادھے فٹ دا پڑھا دیتا ہے وہ بڑا سارا جھنڈا پڑھاؤ تے میں کہا تیرا جبریل جڑا جھنڈا لے کے اونے کیڈا کو جھنڈا لایا ہونا اللہ واہ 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 علماء تشریف فرما نے جبریل امین کڈے نے قدم زمین تے سر آسماناں نال لگا ہوندا ہے ایک پر کھول دین تے مشرق تو لے کے مغرب تک پوری دنیا ایک پر تھلے آ جاندی 600 نورانی پراں والا جبریل ہے میں کیا یار اے جبریل امین جڑا جھنڈا لایا ہے ایک کعبے دی چھت تے ایک سیدہ آمنہ پاک دے مکان دی چھت تے ایک جناب لگا بیت المقدس دے ہوتے اے جبریل جڑا جھنڈا لایا ہے او کڈا کو وڈا ہونا جڑا انج کر کے لہرا رہا ہوئے گا جھنڈا اس واسطے سجنوں جھنڈے بھی لاؤ چنڈیاں بھی لاؤ تے مصطفیٰ کریم دا میلاد گج بج کے مناؤ تے پتہ لگ جائے مصطفیٰ کریم علیہ السلام دے غلام انج مصطفیٰ کریم دا ذکر پاک پر ایک چھوٹی جی گزارش کرا گا ایک چھوٹی جی گزارش آ جڑیاں پہاڑیاں شاڑیاں بنا دے ہونا انہاں تو اوائڈ کر انشاءاللہ اے پہاڑیاں تے پہاڑیاں وچ پھر جڑے کام ہوندے نے او میں اکثریت نہ دیکھیا او کتے بلیاں بڈاوے گڑیاں او رکھ دیندے او گڑیاں وغیرہ او بوتی نے نا تے ساڑھے نبی بت پرستی تو منع فرمان واسطے آئے اس واسطے اینا چیزاں وال توجہ نہیں دینی اب پہاڑیاں شاڑیاں اے نہیں مصطفیٰ کریم دا میلاد منانا ہے تے انج منانا ہے کہ خدا بھی راضی ہو جائے مصطفیٰ کریم بھی راضی ہو جائے انشاءاللہ فجر دی نماز با جماعت پڑھنی انشاءاللہ سارے بولو ذرا انشاءاللہ نمازاں 5 پڑھنیاں نے انشاءاللہ تے آخری پیغام ہے میرے والد گرامی رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے ہوندے سن او بیلیو ایک نہ ایک دن مر جانا ہے کیوں بھائی جی اچھا کئی بندے تے شاہ صاحب ڈر دے نہیں بول دے پہ ہونے ہی نہ مر جائے متے ہونا ہی نہ کام مک جائے حضرت قبلہ پیر سید دیدار علی شاہ صاحب رحمت اللہ علیہ جامعہ حزب الاحناف والے انہاں دے بارے حضرت مولانا علامہ ابو نور محمد بشیر صاحب کوٹلوی رحمت اللہ علیہ کوٹلی لوارا والے وہ فرماندے ہوندے سن کہ حضرت پیر سید دیدار علی شاہ صاحب جو جامع ترمذی دی حدیث پڑھاندے سن نا جدے سرکار دے بارے قبر وچ سوال ہونا ہے قبر منکر نکیر جدوں ہوندے نے وہ جدوں حدیث پڑھدے سن تے حدیث پڑھدے رو پیندے سن پوچھا جناب روئے کیوں ہوئے تے رون والی گل تے کوئی نہیں فرمایا بیلیوں میں جب بھی یہ حدیث پڑھتا ہوں یا پڑھاتا ہوں نا تو جی چاہتا ہے ابھی موت آ جائے تاکہ مرنے کے بعد قبر میں مصطفیٰ کی دیدار کی زیارت تو نصیب ہو جائے وہ غالباً اتھو دے فروق آباد دا کوئی شاعر ہے جی شوکت جمیل مستانہ انہیں ایک بڑا ہی غالباً شعر ہے فروق آباد آنے نے جی کردائے مر جاواں تساں جی میں سبحان اللہ کی لوگ ہن جی ادھا گھنٹہ میرا اور دے دے جی کردائے مر جاواں جس دن دائے سنیا ہے جی کردائے مر جاواں جس دن دائے سنیا ہے وچ قبر دے آقا نے دیدار کرانا ہے وچ قبر دے آقا نے دیدار میرے والد گرامی رحمت اللہ علیہ فرماندے سنو بیلیو مر جانا ہے مرن تو بعد قبر ہی جانا ہے تے چہرہ انج دا لے کے نہ جائیں کہ ادھر تیری میت آئے ادھروں منکر نکیر آن ادھروں رحمت اللہ العالمین آن تے تیرا چہرہ آلو انگروں چھلے آنا ہوئے
بلکہ تیرے چہرے تے حضور دی سنت لشکا مار دی ہوئے سبحان اللہ سرکار تیرے چہرے والو وے کے فرشتیاں نو آکھنو فرشتے اوپر آ جاؤ میرا غلام ہے سون دیو سے نو آرام دے سبحان اللہ آج اس محفل پاک وچ بیٹھ کے تہیا کرو کہ یا اللہ اج تو پہلے جڑی منا لئی اج تو بعد تیرے محبوب دی سنت اپنے چہرے تو نہیں مناواں گے انشاءاللہ ایک آخری چھوٹی جی ایک گل کر کے تو میں بات نو وائنڈ اپ کراں ایک نا جی پرانے دور دے وچ جدوں سکھ سن نا ایتھے ایک مولانا ابو نور محمد بشیر صاحب کوٹلوی لوہاراں والے انہوں نے ایک گل سنائی فرماندے نے یہ بابیاں دی گلاں بڑیاں سونیاں ہوندیاں وہ فرماندے نے بھئی ایک یونیورسٹی ایک نوجوان لڑکا پڑھدا سی تے تھانوں پتہ ہے یونیورسٹیاں مخلوط تعلیم میں بچیاں بچے اکٹھے پڑھدے وہ پڑھدیا پڑھاندیا نا ایک منڈے دی تے کڑی دی گھر دے راہیں منگنی طے ہو گئی رشتہ طے ہو گیا منگنی ہو گئی اس یونیورسٹی دی مسجد دے اندر ایک دن کو اللہ دا ولی آیا انہیں آ کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت دے اتے درس دیتا حضور دی داڑھی مبارک سنت سمجھ درس دیتا وہ نوجوان نے جدو گل سنی نا اس ولی دی تے او گل دل تے اثر کر گئی انہیں آکھیا یا اللہ اج تو بعد اے حضور دی سنت چہرے تو نہیں مناندا سبحان اللہ یا اللہ اج تو بعد انہیں داڑھی رکھ لی ہفتہ 10 دن 15 دن 20 دن وہ خط کراتا تھوڑی جدو وڈی ہوئی نا وہ لڑکیاں نے اس لڑکی نو ہوٹنگ شروع کر دیتی مذاق لے بھئی تیرا منگیترے تے مولوی بن گئے وہ جدو کو 2-4 واری بچیاں نے انہوں مذاق کیتا انہیں اپنے گھر جا کے نہ تے اپنی اماں نو آکھیا اج تو بعد میں یونیورسٹی نہیں جانا انہیں کہا ہائے ہائے تھی کیوں انہیں آکھیا اماں وہ جڑا میرے واسطے سیڑے ہی نہ وہ تو مولوی بن گیا وہ تو مولوی انہیں کہا تو پریشان نہ ہو تو جایا کر تے منڈا بڑا فرما بردار ہے میں انہوں بلا کے گل کرانگی سمجھ جائے گا انہیں کہا نہ پھر تے گل نہیں آج ہی بلا تے گل کرو دینا انہیں فون کیتا پتر درہ کرتے آ وہ بچہ آ گیا کر کھان پین دا اہتمام کیتا وہ فروٹ کیک یہ وہ چیزاں آگے جو دو پہیاں ویکھیں انہیں کہا خالہ جی اج خیر ہوئے اج انہا اہتمام انہیں کہا پتر گالے وے بغانے پترانوں اپنیاں تیاں دے کے نہ تے بغانیاں اپنا پتر بنائی دا انہیں کہا خالہ جی بالکل میں تو اڑا پتر ہاں گل کرو کھول کے گل کرو انہیں کہا پتر جڑی تیری منگیتر ہے نا وہ آندھی ہے میں یونیورسٹی نہیں جانا خالہ جی کیوں انہیں کہا پتر وہ آندھی ہے جڑے تو 4 کاکھ رکھے رہنا ہے لوا دے استغفر اللہ انہیں آکھیا اچھا خالہ جی بس اینی کو گل سی انہیں کہا ہاں بیٹا اینی کو گل سی انہیں کہا جی اینی گل سی تو تسی مینوں ٹیلی فون تے دس چھڑ دیتے میں تہاڈی گل سن لینی سی اے بلان دا انہاں تکلف کرن انہیں آکھیا شابا پترا مینوں تیرے تے اگے ہی یہ امید سی کہ تو میری گل رد نہیں کرے گا انہیں کہا خالہ جی اینی کو گل سی تو تسی مینوں فون تے دس دیں میں من لینی سی میں لوا دینا وا یا جنہاں نوں 4 کاکھ آکھیا جی لوا دینا پر ایک چھوٹی جی شرط میری بھی انہیں کہا پتر وہ کیڑی انہیں آکھیا یہ آکھے گا بھی بیاہ اگلے مہینے کر چھڑو اور کی آکھنا انہیں کہا پتر وہ کیڑی شرط انہیں کہا خالہ جی جڑے اس طرح میں اپنی داڑھی مننی ہے نا اسے اس طرح میں تہاڈے سر دے وال بھی مننے وہ تڑپ گئی انہیں کہا ہائے ہائے وے کاکا یہ کیڑی گل کرن ہے اے میرے سر دے وال یہ تیرے خالو نو بڑے چنگے لگتے ہیں تے میں ہر مہینے 1000 روپیہ دے کے بیوٹی پارلر جو سیٹ کرا کے آنی ہے تے تیرے خالو نو چنگے لگتے وہ منڈا اکھاں چانسو آ گیا انہیں کہا خالہ ایتھے پھر محبتاں ٹکرا گئی ہیں آئے اللہ خالہ ایتھے محبتاں ٹکرا گئی ہیں انہیں کہا پترو کیویں انہیں کہا خالہ تیرے سر دے وال میرے خالو نو چنگے لگ دے نا تے میری داڑھی دے وال رب دے یار نو چنگے لگ دے تو اپنی تھی اپنے گھر رکھ میں مصطفیٰ دی سنت اپنے چہرے تو نہیں بنا سکتا لو بھی سجنوں حضور دا ذکر سنیا جے شاہ صاحب تو تسا نعت رسول مقبول سنی پوری محفل ہے کوئی بندہ اللہ رسول نو مننے والا انہاں نال پیار کرنے والا جڑا اٹھ کے اعلان کرے مولوی صاحب آج تو پہلے منانی سی جو منا بیٹھا انشاءاللہ آج تو بعد میں حضور دی سنت داڑھی مبارک اپنے چہرے تو نہیں بنا ہے کوئی بندہ تے کھڑا ہوئے حضرات دسے بھئی کہ آج تو بعد مولوی صاحب میں حضور دی سنت اپنے چہرے تو نہیں بنا نعرہ تکبیر نعرہ رسالت ماشاءاللہ نعرہ رسالت ماشاءاللہ جی ماشاءاللہ اے 3 ہو گئے اے 4 یاراں دے نام دا 4 ہو گئے اے پنجتن پاک دے نام دے 5 بندے 6 واہ بھائی واہ اے اللہ اے جھولی چوک کے مسافر بندہ دعا دینا یا اللہ اج جنے بندیاں کھڑے ہو کے اعلان کیتا انہاں نوں استقامت بھی عطا فرمائی اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے